اللہ رب العالمین نے ایمان والے دی شان دے اندر بیان فرمایا. میرا اللہ فرماتا ہے فالذین آمنوا وعملوا الصالحات لهم مغفرۃ ورزق بندہ ایمان تو بعد نیک کام کردا ہے میں اللہ انہوں بخشش عطا فرمانا ان دی واسطے پاک رزق عطا فرمانا. میرا اللہ فرمانا وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات لهم مغفرۃ ورزق ایمان والے نو اللہ بخشش تے اللہ تے بڑا ثواب عطا فرما دے. اے بندہ مومن سننا اللہ ایمان والے نو کی شان عطا فرمائیے. میرا اللہ فرما دے الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات رب العالمین نے انہاں دی عظمتاں بیان فرمایا. میرا اللہ فرماتا ہے الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ. رب تعالیٰ نے فرمایا ایمان والوں نو اللہ نے مخلوق وچوں بہترین بنا چھڑیا ہے. اللہ نے مخلوق وچوں بہتر بنایا ہے. میرا اللہ ایمان والیاں دی شاناں بیان کردیا ہویا فرماتا ہے الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن فرمایا جیڑا ایمان لانے تو بعد نیک عمال کردہ ہے میں ان دی محبت لوگاں دے دلہ میں پیدا فرما دینا وا. لوگ ان دے وال کھچے آ رہے نے لوگاں دی توجہ ان دے وال ہو جاندی ہے. لوگاں دی نظرہ ان دے وال ہو جاندیاں نے. لوگاں دے دل اس بندے دی طرف متوجہ ہو جاندے نے جس بندے نے رب نو راضی کر لیا ہے. اللہ کائنات دا رخ اس بندے وال موڑ دینا ہے. اللہ اکبر کبیرہ. میرا اللہ ایمان والیاں دیا شانہ بیان کر دیا ہویا. رب تعالیٰ نے فرمایا میں یطیع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. اللہ رب العالمین
ایمان والے دیا شانہ تے عظمتہ بیان کر دیا ہویا اللہ فرماندا ہے جیڑا ایمان لانے تو بعد اعمال صالحہ کردا ہے میں اللہ انہاں اپنے نبیان دی سنگت عطا فرماواں گا انہاں اپنے صدیقین دی سنگت عطا فرماواں گا انہاں اپنے شہداء دیاں سنگتاں عطا فرماواں گا یا اللہ انہاں شانات مندے نو کیویں مل گیاں نے اللہ رب العالمین کہندیاں بے نظر آندا ہے اے میرے بندے میرے نبی دا ہونا تیرا کم ہے تینوں عزتاں دینا تیرے رب دا کم ہے تائی کسی کہندیاں بے نظر آندیاں خاص خاص جنہ یارو قدر نہیں میرا دب کے بولو سبحان اللہ خاص خاص جنہ قدر نہیں میرا میرے صاحب وڈیا اور میں گلیاں دا روڑا توڑا تے مینوں محل چڑھائے سایاں میں نیواں میرا مرشد اوچا میں نیواں میرا مرشد اوچا اسائیں اچیاں دے سکے لائی صدقے جاوائے اور نئے اچیاں کولوئے جنہ نیا نالے آپ نے جو منظر کشی کی تھی کیا فرمانے نے میں کو جی میرا دل بر سونا تے میں کیویں اس نو محمد بخشائے ایو فکر یا حضرت باؤے کدرے روندی نائے بار جاؤ ہو پیارے بھائیو اس بندہ مومن نو عزتاں کسے اور دنیا دے چیز دے صدقے نہیں ملیاں جنہ دی شان اللہ قرآن بیان فرما رہے ہیں رب کعبہ دی قسم او ایمان آلے جنہ کلمہ پڑھے آئے تھے وہ رب دی نافرمانی نہیں کی تھی اللہ تعالیٰ نے انہاں دیا شان ہے جو قرآن نازل فرمایا متعدد مرتبہ بلکہ 4 ہستیاں عظیم ہستیاں جنہ نے
اس مومنان دی بخشش واسطے اللہ دی بارگاہ وچ دعاواں کیتیاں اللہ دی بارگاہ دے اندر مومنان دی بخشش واسطے دعا کر رہے ہیں حضرت ابراہیم عرض کرتے ہیں ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب مولا میری بخشش فرما دے میرے والدین دی بخشش فرما دے یا اللہ قیامت تک آنے والے کلمہ پڑھن والے ایمان والے دی مولا بخشش فرما دے اے بندہ اے مومن اپنے ایمان تے ناز تے نخرہ تے فخر کر دیا ہویا نظر آنا چاہیے اللہ نے وہ ایمان عطا فرمایا ہے جن دے صدقے نبی بھی تیری میری واسطے دعاواں کر رہے ہیں پاک نبی علیہ السلام اللہ نے فرمایا وَاسْتَغْفِرْ لِذَنْبِكَ وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ اے پیارے سونے نبی اپنی امت واسطے بخشش دی دعا کرو آمینہ دلال نے دعا فرمائیے سونے چوتھی ہستی جنہ تیرے میرے گناہاں دی بخشش واسطے دعا کی تھی اللہ نے انہاں دا ذکر بھی اپنے قرآن وچ بیان فرمایا میرا اللہ فرماتا ہے الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربهم ویؤمنون به ویستغفرون للذین آمنوا ایمان والے واسطے اللہ دے او فرشتے جنہ عرش اٹھایا ہوئے یحملون العرش جنہ عرش اٹھایا ہوئے عرش دے ارد گرد فرشتے مقرر نے اللہ دے او فرشتے مومنہ دے بخشش واسطے دعا کر رہے ہیں یا اللہ